سامعین کرام، سورہ ہود اور نوح علیہ السلام دا تذکرہ دو آیتاں پڑھیں۔ قرآن مجید دے اندر جنہاں انبیاء علیہ السلام دا بار بار ذکر آیا، انہوں جو حضرت نوح علیہ السلام بھی ہے۔ حضرت نوح علیہ السلام آدم علیہ السلام دی 10ویں پوشت ہے، 10 نسلاں گزر گئیاں تو اس وے حضرت نوح علیہ السلام آئے۔ نوح علیہ السلام تو پہلا زمین تے آدم علیہ السلام تو شروع کر کے وہ پہلے نبی ہے، نبی آئے، ادریس علیہ السلام بھی آئے، نبی ہوندے رہے، رسول نہیں ہویا۔ رسول سب تو پہلا زمین سے حضرت نوح علیہ السلام ہوئے۔ اس تو حدیث و شفاعت جڑی ہے کہ قیامت دے دن جدوں مخلوق خدا بے چین ہونی ہے، اگ بلدی ہونی ہے، اس ویلے سارے نے آکھنا یار جس مصیبت پھسے ہیں چلو کسی دا ترلا کریے، کوئی اللہ دا نیک بندہ اللہ دے دربار سفارش کرے، کوئی عدالت سے شروع ہوئے جتھے بھیجنا اللہ بھیجے جنت ہو۔ تو آدم علیہ السلام کو جان گے تو ساڈا باپ ہے، تینوں سجدے کرائے، رب نے فرشتیاں کو اپنے ہتھی بنایا، وہ بھی کہن گے توبہ توبہ مینوں تے اپنی پئی ہے۔ آخر نوح علیہ السلام کو آن گے آگے انت اول رسول اللہ تو پہلا رسول ہے جڑا زمین والیاں لایا۔ تو نبی ہوئے پہلا، رسول نہیں ہوئے۔ رسول حضرت نوح علیہ السلام ہوئے۔ قرآن مجید رسول اور نبی جڑے دو دے علیحدہ علیحدہ، ما ارسلنا من قبلک من رسول ولا نبی، اللہ آندا تیرے تو پہلا نہ اساں کوئی نبی بھیجا تے نہ کوئی رسول۔ دوہرا فکرہ فرمایا کہ نہ نبی آیا تیرے تو پہلا نہ کوئی رسول، مگر آ چیز لے کے آیا۔ نبی اور رسول فرق کر لی، لوگوں نے بڑے ہاتھ پیر مارے، بڑا کچھ عالماں نے لکھیا، مگر گل بنتی کوئی نہیں، کدی کچھ آندے کدی کوئی، وہ پھر جڑی گل کہندے وہ ٹٹ جاندی، دوسری گل انہوں آ کے نا رد کر دندی۔ صحیح مفہوم جڑا یہ ہے کہ نبی صرف عام تبلیغ نہیں آوندا، لوگ مسلمان ہوندے، اللہ نو مندے، قیامت نو مندے، نبیاں نو مندے، مگر وگڑ گئے ہوندے جویں اسی ہن وگڑے ہیں، اس انہاں دی اصلاح لئی جڑے آوندے وہ نبی ہوندے۔ جدوں امتاں بنیادی عقیدے تو ہی منحرف ہو جاندیاں، کوئی اللہ دے منکر ہو جاندے، کوئی شرک شروع کر دیندے، کوئی قیامت دا انکار کر دیندے، اس وے جڑا آدمی انہاں نوں پھر سیدھے راہ پاؤن لئی آوندا نا، جہاں کام بہتا ہوندا پہلیاں نالوں نبیاں نالوں اور رسول ہوندا، یہ کام بہت اوکھا کہ بالکل ہی دین تو ہٹ گئے لوگ، کوئی خدا دے منکر ہو گئے، کوئی شرک کرن لگ پئے، کوئی قیامت دا انکار کر بیٹھے۔ انہاں نوں مڑ کے ایمان ول لیاونا تے سیدھے رستے تے پاؤنا اور صحیح عقیدے سکھاؤنا، یہ رسول دا کام ہے۔ تو آدم علیہ السلام تو لے کے 10 پشتاں لوگوں نے گناہ کیتے، قتل کیتے، چوریاں کیتے، مگر منکر نہیں ہوئے، اللہ نو مندے رہے، قیامت نو مندے رہے۔ درمیان تا کے حادثہ پیش آیا، نوح علیہ السلام دی جڑی برادری سی انہاں دے اندر ہی کچھ نیک بندے گزرے، ود، سوا، یغوث، یعوق اور نصر، سورہ نوح جنہاں دے نام آندے ہیں۔ یہ بڑے نیک بندے سی، اللہ تعالیٰ دی عبادت کرتے سی، صالحین سی۔ جدوں یہ مر گئے تے شیطان نے انہاں دے دلاں تے گل پائی، بڑے طریقے نال گمراہ کردا، بہت پڑھیا لکھا، میرے فتنے یم بیم دریا بجر دریا جو بجر، عالماں دی بھی مت مار دیندا۔ انہیں آکھیا ایڈے نیک بندے سی، تسی انہاں دی مجلساں وچ بہندے سی، واز سنتے سی، کڈا اثر ہوندا سی۔ یہ ہن دنیا تو چلے گئے، لوگ غمگین تے واقعی سی، بہت پریشان سی، بہو جے نیک بندے چلے گئے۔ انہیں آخیا تسی ہن یہ کرو بھئی جنہاں مجلساں چوں بہندے سی نا اتنے انہاں دی تصویراں بنا کے نا رکھ لو، تے انہاں دے کول بیاہ کرو، تانوں اتنا ہی اثر ہوگا بھی یارو عالم ہن بھی ساڈے وچ ہی بیٹھا۔ تصویر تے لاتا، لوگوں نے تصویراں بنا لی، ود دی بھی بنا لی، سوال دی، نیک صالحین بالکل ولی سی خدا دے، انہاں دیاں تصویراں بنا لیاں، اتنے جا کے بہنا، یاد کرنا بھی وہ کیسا اچھا وقت سی، یارے اللہ دے نیک بندے سانوں بعد تبلیغ کرتے، اجے پوجن نہیں لگے، صرف ادب تعظیم کرن لگ پے بھی اتنے پھل چڑھا دیو، خوشبو چھڑک دیو، مڈ بج گیا۔ نیکاں دی تعظیم کہنا شرک نہیں ہے، انہاں نال محبت۔ اگلی پوچھ جدوں جمی انہوں نے آخیا ساڈے وڈے بڑا یہاں تے پھل چڑھاؤندے سی، انہاں دے کول بہندے سی، کوئی گل ہے ہی نہ۔ انہاں پھر اتنے دعا منگنی شروع کر، اللہ ساڈے کام انہاں دے طفیل کر۔ اگلے آئے انہاں آخیا طفیل نوں ہی چھڈو، اے آپ ہی سب کچھ کردے ہیں۔ انہاں دی پوجا شروع ہو گئی، ود، سوا، یغوث، یعوق اور نصر، 5 جڑے سی نا، پھر انہوں نے اپنے پیر من لے، انہاں کوئی منگنا شروع کرتا، بت بنا لے، تباہ ہو۔ اے نوح علیہ السلام دی 10ویں پشت کام شروع ہو گیا۔
پہلا لوگ موحد سی، گناہ ہو جاندے سی لوگوں کو مگر اللہ نو پوجدے۔ جس وی فتنہ پیدا ہوا بھی لوگ توحید ہی چھٹ گئے، اصل عقیدہ ہی خراب ہو گیا اور شرک پہ گئے۔ پھر پہلا رسول زمین تے نوح علیہ السلام آیا۔ نبی صرف بگڑے مسلمانوں درست کر دے سی، رسول سرے تو جڑے کافر ہو گئے، دین تو دور چلے گئے، خدا دے نال شریک بنا لے، قیامت دے منکر ہو گئے۔ اس تو اول رسول زمین تے نوح علیہ السلام۔ اور نوح علیہ السلام دے زبان دا لفظ ساڈے عالماں تے اپنا عربی تے فساتی نا کہ نوحہ چوں نکلیا، نوحہ وین کرنوں آندے۔ نوح علیہ السلام چونکہ بہت روندا رہندا سی اپنے گناہ تے بھی جو مبتلی وی اس تو نوح ہو گیا۔ اے سمجھے نا بے نوح عربی زبان دا لفظ نہیں کہ نوحہ اتھے اسی استعمال کر رہے تھے، یہ عبرانی زبان دا لفظ ہے۔ تو عبرانی زبان تے نوح دا معنی تسلی ہے۔ یہ باپ جڑے سی لامک، انہوں نے اللہ تعالیٰ نے پیشن گوئی دیتی سی بے جے ہن دنیا بگڑ گئی ہے تو اللہ تینوں ایک بیٹا دو گا جہد ذریعے امت نو سیدھے رستے لے آؤ گا اور لوگوں کو کچھ تسکین اور تسلی ملو گی، صحیح دین لبو گا وہ تو۔ نوح علیہ السلام پیدا ہوئے، بڑا وقت گزارا انہوں نے قوم دے اندر۔ اسی پڑھتے ہیں 950 سال گزارا، 950 سال وہ عرصہ جڑا تبلیغ دا گزاریا تے طوفان آیا۔ اس تو بعد وہ کتنا چل رہا ہے پتہ نہیں، 2500 سال رہی کہ رب ہی جاندا۔ یہ وہ مدت نہیں جڑی طوفان تو بعد پھر وہ زندہ رہے تے سلامت رہے۔ 950 سال واز کیتا، پھر جا کے انہوں تے طوفان آیا۔ طوفان آنے دے بارے جی قرآن مجید چاہتا اینا دکھ سیا نوح علیہ السلام نے۔ اللہ تعالیٰ نے رسول کریم میں سارے واقعات تے سنایا کہ تو اپنے دل نو ٹھارس دے، حوصلہ دے، تیرے نہ تو گل ہوئی نہیں اجے تک جڑی نوح علیہ السلام نال کہ روزانہ جدوں نکلدے سی بے ایمان لوگوں دے کول پتھر ہوندے سی، مار دے سی، پیشانی سے خون وگدا سی، بے ہوش ہو کے ڈگ جاندے، مگر پھر بھی دعا ہی کردے سی اللہ مہد قومی فإنہم لا یعلمون، اے اللہ میری قوم نوں سیدھا راہ دکھا، یہ بیچارے جانتے نہیں، بے خبر اینی مار کھا کے۔ اور ظالم پھر اپنے پتریاں نوں چک کے لے آندے، چھوٹیاں چھوٹیاں نوں آندے آ جڑا پاگل ہے نا مجنون، یہ گل نہ منو، بچیاں نوں گاں سکھاؤندے یہ مننی کوئی نہیں، یہ پاگل ہو گیا، پیو دادے دے دین نوں چھڈ گیا۔ اللہ تعالیٰ نے حوالہ دیتا تو جب تھوڑے سال گزار 950 سال گزارا، اور انہوں دعا منگی جب اللہ تعالیٰ کی طرف حکم آ گیا۔ ایک عالم نے پوچھا کہ نوح علیہ السلام نے کس طرح آخیا کہ ہون نہیں کوئی مومن ہونا؟ فرمایا قرآن نے جو دسیا بھی اللہ کی طرف وہی آ گئی، انہ لن یؤمن من قومک الا من قد آمن، جڑے ایمان لے ہون نہیں کسی نے ایمان لیا۔ پھر نوح علیہ السلام آخیا بھی اللہ ہن جے تو انہوں رہن دتا نا یہ جڑے جمن گے نا گاں فاجرن کفار، بے ایمان جمنے مومن نہیں جمنا۔ اتنے کئی لوگوں نے کہہ لیا نبیوں علم غیب ہوندا، میں ماروں گھٹنا پھوٹیا تو رب نے دس دیتا بے ہن نہیں ایمان لیا ہن بے ایمان ہی ہونے ہیں۔ اس پر ہونا بھی کہتا جدوں ہن بے ایمان ہی ہونے تو ختم کر کسے دعا منگ دیتی اللہ پاک کے۔ اللہ نے آخیا بنا لا بیڑی، پھر بیڑی اللہ دے حکم نہ بناؤن لگ پے، آؤندے کولوں جی ٹھٹھے کر دے لنگ دے، اس ریت دے ٹڈیاں دے سیلاب آن ڈیا، اگے تو نبی سے ہن ترخان بن گیا، بنا پھر بیڑیاں ٹھٹھے کریا کر مخول کر۔ آپ نے فرمایا وقت آنا ہے جدو تسی پھر رونا تو میں تہاڈا مذاق رونا بھی ہن کی بنیا، پھر مذاق